گل ہن ایہہ ہے۔ ہاں جی۔ بھئی یار جیہڑے ہوندے نے نا، یاراں دیاں باہیں ہوندیاں نیں۔ بالکل ٹھیک ہے۔ تے یار جیہڑا نا چوہدری ٹڈا جیہڑا نا میرا بڑا یار ہے۔ تے اج یار یاراں دی خوشی چ گانا گاؤنے آں ٹاپ the, تینوں سنائیساں تے توں آکھسیں واقعی سلیم سیانے دی آواز ہے۔ ٹھیک ہو گیا، سنا مڑ۔ سنگتاں بنیندیاں بھل میتھوں ہو گئی، ہتھیں اپنی زندگی اوئے گل میتھوں ہو گئی۔ واہ جی واہ۔ چنگی کوئی نہیں کیتی اوئے ہر جا تے لٹیا ای۔ ہو کے ساڈا بیلی، ہو کے ساڈا بیلی اوئے جاں جاں تے لٹیا ای۔ سدھ نی تے آسے اوئے وساہ کے لٹیا ای، او سدھ نی تے آسے۔ واہ جی واہ۔ کیسی آواز ہے مرشد؟ بڑی جی بڑی۔ السلام علیکم۔ او میں تاں تہاڈے تے دھیان ہی ہون دتا ہے۔ او تینوں میں آہندا پیا ساں نا، یار یاراں دیاں باہیں ہوندے نے۔ او ویکھ لا مڑ میرے سلیم سیانے دے یاراں دے مان۔ او ایویں وجے نہیں جیویں وجن دا حق ہوندا ای۔ ٹھیک ہو گیا۔ ہن گل اے جناب، کیویں آنا ہویا اے، مینوں ذرا دسو۔ اسی تاں سلیم سیانے نوں مل آئیے یار۔ ساڈا بس دل ہی اچھا یار آ ساڈا۔ اوئے بڑی گل اے۔ بھرا ننیا۔ ہاں جی۔ ہن میں کی گل پیا کردا سوں؟ ایہو گل پیا کردا سوں بھئی یار یاراں دی باہیں ہوندے نے۔ بالکل۔ یار ویکھ لے، یاراں کول آ گئے نے مڑ۔ یار ہن گل اے ہے۔ ہاں جی۔ میں اگے وی تہانوں یاد پیا کردا سوں۔ ہاں جی۔ جیہڑا آپاں چوہدری ٹڈا نہیں یار، آپاں اوہدے گھر چلنا ہے۔ اچھا۔ اللہ دے بندے، اوہ شادی نویں نویں کرائی ہے۔ اچھا۔ چوہدری محسن۔ تے آپاں اوہدے گھرے چلنا ہے۔ اوس آپاں دی دعوت پکائی ہے، بڑا آپاں نوں چاواں نال سدیا اس۔ آپاں اوہدے گھر چلیے تے دعوت کھائیے۔ چلو، چلو یار۔ ایڈے کھچ جائیے، میں تاں بھلا کھڑا تے شرم تو آئے بیٹھا۔ چبل جی تاں توں آپ آ گیا، توں آپ اودے بیٹھا ہے لتاں لے جا کے تے مڑ میں تے شرم دی بہنا ہی بہنا۔ کھچ جائی نہ ہووے تاں۔ میں الٹا کھچ آں بھائی، تیرے وچ عقل کوئی نہیں، ماں پیو گھتیا۔ تیرے تے ماں پیو عقل گھتیا، لتاں لیا کے منہ ٹاڈ کے بہہ گیا۔ گل اے بلو، گھنا منہ نہ پٹ، مینوں پتہ تیرے وچ عقل موت کوئی نہیں، نہ توں عزت کر سکنی ہے۔ گل سن میری ہن۔ سنا۔ میرے آندے پئے نے یار۔ اچھا۔ بڑیاں ساڈیاں باہیں نے۔ اچھا۔ انہاں دا توں کی کرنا بھلا، دعوت پکانی ہے۔ صحیح۔ ہاں جی۔ تے میرے ماں پیو جدوں تیرے نال شادی کرن لگے ہن تے انہاں کی آکھیا کہ روٹی پکانی، کوئی وی مہمان آنا تے ٹڈے صاحب آپ پکانی۔ تینوں مڑ اگ لانی میں، تینوں چولہے وچ پانا ہے؟ جے روٹی میں پکانی ہے۔ تیرے یار آنا تے ناشتہ بنا تے انہاں نوں کھوا۔ لاچی، گل سن میری، اینوں لاؤ سمجھا، نہیں تاں دوئی طرح میں سمجھاساں۔ یار میرے ہن فون کیتا ہے، اوہ اپنے اپناں والے ہونے نے۔ چوہدری صاحب، میرا تے رولا کوئی نی، تہاڈا دوواں سوانے مرد دا رولا ہے گا، آپے مکا۔ او ڈیگ دے کڑچھے آ، او لومبی دے منہ والے آ، توں اتھوں بھڑکیندا پیا ہے۔ سوانے وچ بندہ سمجھاون والا وی ہونا چاہیدا ہے۔ تے گل سن میری، آ ویکھ میرے یار آئے کھڑے، اینوں آکھ سنت نال انہاں دی دعوت پکا دیوے۔ تینوں دیگ سدنی آندی، دیگ سد، دیگ چبل۔ رک جاؤ، ساڈا یار کیہڑا نا، اوہ میرا وی یار ہے۔ یاراں دے شوق نہیں ماڑے، ماڑا ساڈا یار نہیں۔ اج آپاں آئے آں یار دے گھر۔ اچھا۔ ہن تسی ویکھو، یار میرا عزت کیویں کردا ہے۔ اوئے اللہ دے بندے، چن کے یار بنایا ہے۔ پورے ساہیوال دے وچ میرا اکو یار تاں ہے، چوہدری ٹڈا، ہور تاں میرا یار کوئی نہیں ہے۔ کوئی خدمت وی کرسی کہ کوئی نہیں؟ اوئے کٹا پکا کے بیٹھے اس دن، اچھا۔ کٹا۔ نال کوک دی استاد جی ایڈی وڈی بوتل۔ او جاندے ہوئے تہاڈے اندر سٹ نہیں گیا، دو تن گلاس جیہڑے نا، او بابا جی سٹے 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 گا۔ اوئے میرا یار کوئی ایویں نہیں ہے، پورے جگ تے چھایا ہویا یار ہے۔ ویکھ لینے آں تینوں۔ یار آیا ای سلیم سیانا۔ چوہدری کسے بندے گل نہیں کرنی بلو۔ یار ساڈا، آہا، دلدار ساڈا۔ شادی کرائی ہے، سانوں دعوت نہیں کھدی۔ او جپھی پا۔ بسم اللہ، بڑا سوہنا ہو کے آیا۔ اوئے بھائی آیا وا۔ وعلیکم السلام، کہہ تو گلے لا لو۔ نویں نویں شادی ہوئی ہووے نا۔ ٹھیک ہے۔ یار شاید چنگی پکی ہوئی، چنگی، چنگی، چنگی۔ بس کرو، کودرے ہو نہ انہیں۔ ہن میری گل سن، اوئے اسی بڑے مان تے آئے، ایدے بھرجائی بیٹھی ہوئی تے انہاں دی، تے توں ہن میری گل سن۔ ہن جیہڑے آ نا بیلی میرے، انہاں نوں میں لے کے آیا تیرے الے۔ او تیرے تے مینوں بڑے مان ہے۔ تیری سوانی سنیا ہے کینیڈا چ پرنا کے لیاندی، چما جان دیا۔ ایہہ واقعی گل کینیڈا والی ہے۔ اچھا۔ تے گل گل نہ کریں، دعوت تیری پکی پئی ہے۔ یار، توں ساڈا یار ہے، دعوت پکی پئی ہے؟ پکی پئی ہے۔ اچھا، کی پکایا ہویا کی ہے؟ جناب، کٹا۔ کٹا تینوں آکھیا پٹیا یار دے گھر۔ بکرا۔ بکرا۔ مچھی۔ مچھی آئے۔ کباب۔ کباب وی پکایا ہویا۔ اوئے، اور یار، ساڈے نہ منہ چ پانی نکلدا پیا۔ حلوا۔ اچھا، چپ کر جا، تسی بابے دی دمال پائی کھوتے نے۔ میری گل سن، ساڈے منہ چ پانی پیا نکلدا، تے جلدی دعوت لایا۔ دعوت لایم نا، اک واری چلو منجی تے بہو۔ منجی تے بہویے۔ بہو، بہو۔ اور بھاجیو، منجی تے بہویے۔ سانوں یار یاد نہیں۔ اتھے بہو۔ اے اگوں دی سوانی بیٹھی، کتے دی وڈھی ہوئی ہے، لگدا مینوں تے میری شکل وی نہیں چنگی لگدی۔ خیر جو بہو۔ منہ گلاں چ گل نہیں۔ گل تاں سنو راہو، گلاں چ گل نہیں۔ او بھرا ننیا۔ ہاں جی، ہاں جی۔ سوانی چنگی ٹائٹ لئی اس، سوہنی نے ڈاڈھی، کتکاں دی سوہنی نے۔ او کھوائی سن، چلو، چلو، بھائی۔ چلو۔ چوہدری صاحب، اینوں یار اگاں پچھاں سوانی نوں کر، اونوں آکھ مال پانی لایا وے۔ ساڈے تے ڈھڈ کتے بھونکدے پن، کتے، کتے، کتے۔ بہہ جاندے، بہہ جائیے۔ آ جاؤ، آ جاؤ۔ بہہ جاؤ، بہہ جاؤ۔ او بھاؤ، جگہ کوئی نہیں ہے نا، تے چوہدری دی جھولی چ بہہ جا۔ بلو، گل سن میری، جیہڑی اندر دعوت پئی ہے نا، انہاں نوں لیان دے میرے یاراں نوں۔ لیا دینے، اک منٹ صبر کرن، ساہ سو گل تاں سن میری۔ سنا۔ یاراں کول میں ہک کوڑ ماریا۔ اچھا۔ بھاویں تیرا لگے گھنٹہ، بھاویں لگن چند گھنٹے تے بھاویں 2 گھنٹے لگن، دعوت پکی ہو جانی چاہیدی اندروں۔ پکا لیونی۔ ایہہ میں کوڑ ماریا، کیوں عزت رکھنی چاہیدی یاراں کول۔ چلو ٹھیک، میں پکا لیونی۔ آ جا، سر لا جا۔ اچھا چوہدری، اوتھے کی ڈسمس کر رہیا ہے؟ دوویں آہو، مینوں وی پوان دیو۔ چوہدری بیٹھا، اٹھ جا۔ پوان دیو یار۔ نہ یار۔ نال پوان دیو۔ اچھا، ہن گلاں چوں گل ہے، ہن تیری جیہڑی گھر دی ہے، او ساڈے واسطے دعوت جیہڑی پکی پئی ہے، او آون والی لائق ہے؟ او بھائی جی، آون والی ہے۔ ہاں۔ گل سن۔ ویکھ، چوہدری دے گھر آیا، ویکھ، عزتاں ہوندیاں پئیاں، چما جان دیاں۔ اک ہور سلیم سیانیا، سن گل میری۔ اچھا۔ پھرنیاں۔ ہائے۔ حلوے۔ چوہدری۔ استاد جی۔ ہاں جی۔ اس نال جیہڑے آ ککڑی دی کنیاں نہیں ہوندیاں۔ اوئے ہک میری گل سن۔ آئے تے یار جدے ہی ویکھو نا، چبل دی منہ چائی ودا۔ ایہہ پتہ نہیں ہے کی بلا۔ کیہڑے محلے میں گھر جانا، ایہہ اگوں ہوندا ہے کہ چمچہ رکھیا ہویا گھر وچ۔ صحیح گل دساں۔ ہاں۔ ایہہ میں روڑی توں چایا ہی آ۔ اچھا۔ ہاں۔ روڑی توں چایا ہی آ۔ اوئے بھلا کی پیا دا ہے؟ ایتھے میں روڑی توں چایا۔ آ یار جا، اوتھے نا ایندی سوانی گئی گھر۔ چبل دی دعوت پکائی ہوئی۔ اوئے، او حلوا ہی پکائی بیٹھی تے نال کھیر وی۔ اے یار، جا کے جلدی کریں تے یار، لائی کیا؟ جا، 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 تو بہہ جا، بہہ جا چوہدری۔ چوہدری یار، بڑا ٹائم ہوندا پیا یار، آندی کیوں نہیں پئی لائی کے؟ یار، آخر ڈھیر ہے، ڈھیر ہر شے۔ یار، او بھاویں ڈھیر وی ہووے، تھوڑا تھوڑا کر کے چا کے آ جا۔ یار، توں ہلکا ہویا کھڑا، اگلی گل طرح۔ پریشر پیا ودھنا، چبل جان دے ککڑی دے منہ والے۔ سانوں گھر چھڈ کے ذلیل نہ کر۔ اوئے، آندی پئی، چوکا بہہ جا، آندی پئی، آندی پئی، آندی پئی۔ مڑ بہہ جاندے آں۔ آندی پئی، ایڈا دیچکا پکایا سوئی۔ نہیں تاں جے گھر والے نہیں کریندے، تسی یار ہو کے تے مٹی پلیت کیتی کھڑے۔ او یار، اسی ایویں مذاق کردے پئے تیرے نال۔ چوہدری دا پکا۔ او یار، جا یار، توں جا، پتہ کر کے آ یار۔ ہاں۔ ذلیل دے بچے تینوں ہی مارسی، ہن ویکھ لئی تیرے۔ کتے والا منہ ہی چھڈیا ہویا یار، اینوں گھروں کڈھ آ دے۔ یار، کی ہے بھلا؟ اے یار، ایندا اگاں پچھاں تاں ہے کوئی نہیں، سنبھالن والا میں ہی ہاں۔ ایتھوں ہن دھکا دیواں دے، تینوں کسے روٹی نہیں دینی۔ چوہدری، توں ایہہ کم کر، تیری گھر دی لگدا سامان زیادہ چمدا نہیں پیا، تے پتہ کر جا، جا۔ جا، جا، او یاراں مگر اوکھیائیاں سکھیائیاں جھلنیاں پوندیاں نیں، چوہدری صاحب۔ اللہ توں وی۔ او یار، تسی لتاں رکھ لو، چوہدری میں آں کہ تسی نے؟ چبلاں جیہیاں نہ ہوویں تاں۔ یاراں نوں وی او سدی کھلوتا، مینوں پہلے جا گھر آ کے ہر شے پکا، ناشتے نوشتے کوئی انہاں دے واسطے پکا۔ گھر شے کونی تے اوقات بنائی کھلوتا، جا گھر دی کڈی نہیں یار کر کے لایا۔ سلام علیکم، پریڑے ہو۔ وعلیکم سلام۔ سلام تے بوڑھی ہے، تیرے نال لینا نہیں چاہیدا۔ اچھا۔ او کیویں؟ او کس واسطے؟ 2 گھنٹے تھی گئے، 2 گھنٹے۔ ایتھے بہہ، میں تینوں سمجھائنی آں، میں بوڑھی نہیں، توں آپ بوڑھا ہے۔ او میں بوڑھا ہویا، میں کتا ہویا جان دا، روڑی چپ ہویا۔ بوڑھا بدتمیز، میری گل سن۔ مینوں جا کے ناشتہ پکا کے لایا آ دے یاراں واسطے، تے گھر تے کوئی شے کوئی نہیں، تے مینوں پہلے پکا کے لا، میں کی پکا کے لا جاواں؟ انہاں کول تاں مان رکھنا، ہن جدوں کدوں لیانا ای ماں پیو لوں لیا، بھاویں راشن تے جدوں مرضی لیا، انہاں دا ناشتہ بنا، میں زبان دتی ہوئی ہے۔ نہ میرا ماں پیو مینوں کوئی شے دیندا، نہ مینوں کوئی گواہنڈ ٹوانڈ دیندا، جیویں جانا اے انہاں نوں مگروں لاہ تے پراں گھل۔ بلو۔ ہاں۔ گل سن میری، اس توں پہلے کہ میں نا تیرے نال کوئی جائزہ لاواں، تینوں خدا دا واسطہ ای، کوئی پلان بنا تے کوئی ناشتے دی سوچ۔ میں تاں کوئی پلان وی نہیں بناؤں، نہ میں کسے پاسے جاؤں، تیرے یار جانن تے توں جان تے تیرے کم جانن۔ ہن میں کی کراں، کی کراں؟ سال بعد آئے نے، میں جانا نا، میری بہت عزت کردے ہن۔ تے انہاں آکھنا، چوہدری، ایڈا چوہدری بنیا وندا، گھر تے ٹکر نہیں پکدا۔ تے میرے پلے کی رہسی؟ باقی میں کچھ کرینا۔ ہن امداد او لانا، تے ہن گل سن میری، نال میرے کچھ نہ۔ میں او کر لیساں، مینوں سارا حساب مینوں یاد ہے، توں اگاں چل۔ ہن ایویں ہی کرنا پوسی، ہور تاں اپنے کول کہ جیہڑا نا۔ چلو جا نا، توں انہاں دا تاں کوئی کر نہ جا۔ انہاں دا تاں کوئی کر، بیکار لئی دی لاش۔ لو مگروں نکما۔ موسیٰ نی بڑا پریشان ہے تے ہور کوئی گل وی نہیں بندی پئی تے میں ہن اے حساب لیندی پئی آں، میں جھاڑو چنی تے انہاں نوں گنج گنج کے نا تے انہاں نوں میں بھجانی۔ او نو! ہور گل ہن کائی نہیں بندی پئی۔ پتہ نہیں چوہدری موسیٰ کدے گیا۔ ڈھولا تینوں رکھیا سجرے گلاب وانگوں، توں سانوں لڑ گیا ایں کچی شراب وانگوں۔ باہر چل، چل۔ ہن بابا، ایتھے جاندا، توں تاں واقعی سانوں کچی شراب طرح ہی لڑ گیا چوہدری موسیٰ، ایں کر کے۔ چل ننیا، باہر چل، خیر ہے۔ اچھا، چوہدری، باہر جانے۔ ہن گل اے ہے، دعوت تیری نوں کتنی کُ دیر ہے، کوئی پک کے شاید آؤ وی ہے کہ کوئی نہیں؟ ہائے، آندی پئی دعوت، آ۔ دعوت ویکھ آ رہی۔ او نو! میں نا، آندی پئی، آندی پئی ہے۔ حیاتیاں ہو رہیاں نے، ویکھ تاں سہی، اکھیں کھول تاں سہی۔ اکھیں تاں میں کھولی کھلوتا۔ اے یارا، جھاڑو چا کے آندی پئی، خیر ہے؟ بوکھا تاں نہیں دے ہوئے تے صفائی کر کے بھوئیں تے نہیں بواؤ نے۔ ایتھے نا قالین وچھا کے تانوں دعوت دین۔ تے او جھاڑو توں بغیر قالین اُتے نہ پائی جاوے آئی۔ نہیں بھائی جی، دعوت دینی، آخر مسلمان آ۔ اوئے جا تھلے روڑ جا لگسیں۔ ہاں، ہاں۔ آ ویکھ، آ ویکھ، سچا، میریاں روڑیاں نے۔ توں سچا، سچا۔ ایتھے یار کوئی کنڈے تے کوئی نہیں پئے۔ اچا بھونک۔ انہاں نال چنگیاں چھٹسن۔ تے چنگا ہی، اگاں گھر تاں نہ پسیں۔ آ ویکھ نا، میں جان کے کہ روڑیاں نے۔ چنگا کیتا۔ آندی پئی دعوت، آندی پئی ہے۔ میں آنا۔ اے یار، چوہدری ٹڈیا، اک گل تے دس۔ ہاں جی۔ منٹ بعد توں آنا۔ اوتھے جانا۔ ہاں، اے گل کی یار؟ یار، کوئی گل نہیں۔ ساڈی بھکھ نال تباہی نہیں، کتے پئے بھونکدے، ڈیڈ کتے۔ اللہ دے بندے، پورا ٹکرا کر کے نا، بوٹیاں نہیں کیتیاں۔ اوندے تے لا کے مکھن گھیو، تل ہن گل اے ہے، میں بکرے توں پہلے، مینوں ایویں دا کم سوچنا، بکرے دا توں ناں لے، مک کساؤ، تے اڈ کے اوتھے جا پہنچے، چبا جا۔ کوئی بکرے دا ناں نہ لوی۔ او بھلا اسی اوتھے کیوں گئے آں؟ او اسی آٹے دی تھیلی چانی تے اسی صلاح کرن۔ شاباش، شاباش، پتر، کرو چا بھونک نا۔ آندی پئی، آندی پئی ہے۔ دیکھ تاں سہی، آ رہی ہے۔ ہاں، سوہنی۔ جلدی، جلدی جھاڑو دے، جلدی، جلدی اینوں آکھ۔ کی کی کھانا نے؟ مر جائے۔ کتا۔ بکرا۔ مرغا۔ مرغا کھانا ہے۔ او ٹھڈی شے۔ آپاں چنگے رہ گئے، سلیم سیانے نوں تاں مار مار کے جھاڑوآں نال تے مونج کیتی کھڑے۔ او کی ہویا نے کاکا، کون نے تسی؟ او چاچا، آ جیہڑا تیرا پوترا ہے نا چوہدری محسن، اوندے لئی اسی آیا سی، اس دعوت کیتی ہے ساڈی، تے او ویکھے نا سلیم سیانے نوں مار مار کے تے مونج کیتی کھلوتی۔ پئی اور باجا پتہ کریے۔ چلو جی، چلو چوہدری صاحب۔ چوہدریا، آ ذلیلا مار مار کے مونج پٹی کھلوتی اونوں، ٹھل یار۔ استاد جی۔ ہاں جی، بھونکو۔ تن کتے نس گئے نے۔ چنگا کیتا نس گئے۔ اوئے مینوں ماری گئی سو، اللہ دے بندے، پاسے تے بہت کھاتے میرا تاں۔ اوئے چاچا، اوئے ایدے آ، توں میری گل سن، ایدے آ۔ اوئے اسی آسے دے یار۔ اوئے اسی آئے آں دعوت کھاویں۔ اوئے چلو۔ اوئے اے سانوں بڑا ماریا، انہاں کول پچھ، انہاں کیہڑا ساڈے کول بدلہ لینا، ذلیلا۔ ہاں۔ سانوں تاں مار مار کے نا تباہ چا کیتا چاچا۔ ابا گل سن میری۔ او میں کی کراں؟ کیہڑے پاسے جاواں میں؟ محنت مزدوری لبھدی نہیں۔ میرے یاراں the phone آیا ایندا سلیم سیانے دا۔ میں آ رہیا دعوت پکاویں۔ گھر تاں آٹا ہی کوئی نہیں آ، میں کی کراں سو؟ تسی مینوں دسو بھوکو آ۔ او چاچا، گل ہن اے، او یار یاراں دی باہیں ہوندے نے، او اوندا مقصد اے نہیں اے بھئی اسی ایندے بوہے تے چل کے آئیے تے سانوں کتے طرح وڈھ کے پائے جان۔ او میرے کول کائی شے ہووے آ تے میں پکا کے انہاں نوں کھواواں سو، میں تے کڈھن دی کوشش کیتی اے، پلان بنایا۔ او توں مینوں دسیا جے کوئی شے نہیں آئی تے میں تانوں دیواں چا۔ اوئے گل کیتی نا وڈیا، گل صحیح کیتی اے۔ تے یار یاراں دی باہیں ہوندے نے۔ اوئے اے مینوں دسدا، اسی چپ کر کے گھر وگ جاویے آ، ایندی عزت رکھ لویے آ۔ ہاں؟ ہاں۔ No, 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 no. ہماری مزید ایسی فنی ویڈیوز دیکھنے کے لیے سبسکرائب کریں لاچی 59 اور بیل آئیکن کو پریس کر لیں تاکہ ہر نوٹیفکیشن سب سے پہلے آپ کو پہنچے۔